اے بزرگو انہاں کلو پتہ کرو جنہ منایا سلطان باہو کلو پتہ کرو روضہ کیوں پیا چمین دے فرمایا اس واسطے جدوں دا یار منائم جتھے قدم ٹکائم اتھاں ہی رحمت پائی یہ حضرت سلطان باہو دا تریجی جگہ روضہ پاک پر صورت وقت نہیں اور مقام کیا حالانکہ انہاں دا بھی منہ ساڈا بھی منہ انہاں دا بھی چہرہ ساڈا بھی چہرہ انہاں دے بھی پیر ساڈے بھی پیر انہاں دے بھی ہاتھ ساڈے بھی ہاتھ لیکن سلطان باہو ہوے آج تو کسی کافر کو گزرے کافر مسلمان نہ ہو سی حضرت سلطان باہو دی یہ شان ہے گلی جو آئیے بازار آگے شور کوٹ دا شہر ہے ہندو دکانہ تے بیٹھن تے سلطان باہو پاک نو خیال آ گیا اسے بازار چو لنگ ونجا عرض کی سونا سارے ہندو ہیں فرما آج اداؤں لنگ دے آئے سارے ہندو ہیں سارے کلمہ پڑھ اج مولوی بسترے چاہ کے مسلماناں نو مسیتاں وچ کلمے پڑھاندے ودے داڑیاں ودا کے لوٹے چاہ کے گھر دھیاں بہنا چھوڑ کے آ کے مسیتاں وچ سلطان باہو مسیت وچ نہیں گیا بازاروں جو گزرے اے نس آکھے جو کلمہ پڑھو اے نس آکھے جو میں تانوں قرآن سنینا اے نس آکھے جو خطبہ پڑھنا تقریر سنینا بس سلطان باہو جو ٹرے انج تکیا تو اس بازار والے کلمہ پہ پڑھ ادھر ویکھیا تو اس بازار والے کلمہ پہ پڑھ سب پہ پڑھ دن پڑھو لا الہ الا اللہ حق لا پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ اے محمد سرور صلی اللہ اے محمد سرور گڈی چل دیے لینو لینیاں بچ بیٹھے نے حسن حسینیاں اتے نور نبی دے عینیاں ایو ساڈے دل دا چینیاں پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ اے محمد سرور سارے اچھی آواز رلا کو جو کھائے میری ماما بہنوں تسا بھی اپنے منہ وچ پڑھو چا اچھی آواز نہ کرو منہ وچ پڑھو چا پڑھو لا الہ پڑھو لا الہ الا اللہ اے محمد سرور صلی اللہ اے محمد سرور دو لال مدینے آئے نے بی بی فاطمہ دے او جائے نے بی بی فاطمہ دے او جائے نے میاں جبریل نے جھولے جھلائے نے نبی پاک نے کاندھے بٹھائے نے نبی پاک نے کاندھے بٹھائے نے پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ اے محمد سرور صلی اللہ اے محمد یہ او لوگ جنہ دل وچ یار ٹکایا زبان تے درود پکایا اکھ نو صاف فرمایا محمد نال کنیکشن لگایا گھر بیٹھ کے نظر فرما کے ہندوؤں نو کلمہ پڑھایا چاک کو چنا سلطان باہو جو شور کوٹ دے بازار چو گزرن کلمہ پڑھائی گئے اکے ہندوؤں نکے جناب سب پہ پڑھ دن جی حق لا الہ الا اللہ جیڑے ہندو بازار وچ نہیں وہ بازار کوئی نہیں اپنے گھراں وچ انہاں دے کناں وچ آواز آئی کلمے دی انہاں نو نبی دی آواز آئی انہاں نو پیڑ پے گئی معلوم ہویا نبی دا نام سن کے دکھنا تے دکھ کرنا تے بھیڑا بوٹھا کرنا یہ کراڑاں دا کم ہے مسلمان دا کم نہیں بولو نا ہن جیڑا داڑھی ہووے تے بھاویں نہ ہووے جی نماز پڑھے تے بھاویں نہ پڑھے
نبی دے نام تے بوٹھا مروڑے سمجھ لو اسے لڑی وچوں ہے ہووے بلبل تے پھول تے خوش نہ ہووے جناب پروانہ تے چراغ تے خوش نہ ہووے بکھا تے روٹی تے خوش نہ ہووے جناب تسا تے پانی تے خوش نہ ہووے بیوی تے خاوند تے خوش نہ ہووے دھی تے ماں تے خوش نہ ہووے پتر تے باپ تے خوش نہ ہووے مرید تے پیر تے خوش نہ ہووے امتی تے محمد دے درود تے خوش نہ ہووے تو دوستو گل یہ پیا کرداں سلطان باہو پاک ان جو ٹرد سارے مسلمان ہو گئے ہندوؤں نے جیڑے ہندو بچ گئے انہاں آخیا چھوڑو کلمہ نبی پاک دا چھوڑ دیو محمد دا نام چھوڑ دیو یہ ہندوؤں دا کم ہے یہ کافراں دا کم ہے نبی پاک دا نام چھڑواونا یہ مسلماناں دا کم نہیں اللہ تعالی سانو کلمے پڑھن دی توفیق دے دے جس گھر اللہ دے نبی دا کلمہ پڑھیا ونجے جن بھاج وین جس گھر قرآن پڑھیا ونجے جادو نہیں اثر کردا جس گھر درود پاک پڑھیا جاویں مصیبتاں دور ہو جاویں جدوں دے اساں قرآن چھوڑے درود چھوڑے نبی پاک دا نام چھڈے قسم قسم دیاں بیماریاں مصیبتاں دکھ یہ کیوں پے آندے جو اساں اللہ تے اللہ دے رسول نو چھوڑ بیٹھے